واللہ يدعو إلى دار السلام لین واسطے تے سواری کیویں دی کمزور ہے. سواری دی ترجمانی کراں جی ذرا ایڈوانس کو سبحان اللہ. کیویں دی سواری سیدہ حلیمہ دی وہ کدی اٹھ دی سی کدی بہندی سی کدی اٹھ دی سی کدی بہندی سی او ڈگ دی ڈھیندی رہندی سی ہوندی ننگ دی کیویں دہاڑی سی جدی ڈاچی سب تو ماڑی سی اس ڈاچی دی جڑی مائی سی او دا نام غلیمہ دائی سی. اس ڈاچی دی جڑی مائی سی او دا نام غلیمہ دائی سی. آخر وچ مکے آئی سی پچھو آ کے او پچھتائی سی. ہر دروازہ اس کھڑکایا سی انہوں خیر کسے نہ پایا سی. ہر در دی بنی سوالی سی او دی جھولی پھر بھی خالی سی. ہر در دی بنی سوالی سی او دی جھولی پھر بھی خالی سی. جدو ساری پاسیوں رہ گئی ہے جدو ساری پاسیوں رہ گئی ہے جدو ساری پاسیوں رہ گئی ہے سرکار دے بوے تے بہ گئی ہے. جدو ساری پاسیوں رہ گئی ہے سرکار دے بوے تے بہ گئی ہے. آخر او بوہا کھلے آئے جتو خالی کوئی نہ مڑ آئے. ایک لونڈی باہر آئی ہے اس دائی وال جاتی پائی ہے ان باہوں نپی اٹھایا ہے پہلے سینے نال لایا ہے. آتنو ایسا مکھ وکھاواں میں جس جیا نہ تو تکیا ہے. ساڑے ویڑے او چن چڑھے آئے ساڑے ویڑے او چن چڑھے آئے جیدہ چنوی کلمہ پڑھے آئے. نبی پاک دے در دولت دی آئیاں ویکھیا فرمایا حارس بچہ ہے وے پر ہے ایڈا سونا ہے آج تک انج دا سونا بچہ میری اکھاں نے تکیا ہی نہیں. اللہ فرمان دے ہونگے حلیمہ تو تکدی کی تو ایڈا سونا میں آج تک بنایا ہی نہیں. کیڈا سونا میرا پیغمبر. اللہ اکبر کبیرہ. آمینہ مائی دا ہے لال بڑا سونا چن عبداللہ دا بے مثال بڑا سونا. کیمان بگانی دنیا تے ہر قدم سنبھل کے چا بندیا. کیمان بگانی دنیا تے ہر قدم سنبھل کے چا بندیا. تیرا دو جا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا نہ رب دی یاد بھلا بندیا. کیمان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا. تو غافل موت بھلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے. اس دنیا نا تیرے کام آنا اس دنیا نا تیرے کام آنا. کیتی دنیا کدو وفا بندیا. کیمان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا. جڑ دنیا تے خان صدا گئے ہل ات کچھ بھی نال نچا گئے ہل. ان کپڑیاں وچ تیرا سا مکنا اے کپڑے بھی لینے لا بندیا. کیمان بگانی دنیا دا
ہر قدم سنبھل کے چا بندیا جد آخری گھڑیاں آیاں نے چھڑ ونجنا بینا بایاں نے جد آخری گھڑیاں آیاں نے چھڑ ونجنا بینا بایاں نے تو ونجنا بگان ملک اتے لے سفر دا خرچ بنا بندیا کی مان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا تے او بھی جنت دے وارث بن گئے نے ہن تے سر سجدیوں چک لو رب نے کرم دی جان کرنی جس دم یار نے ہاں کرنی اللہ پاک فرما رہے سارے سجدیوں چک لے سونا سارے سجدیوں چک لے سونا میں کوئی تیتھوں نہ کرنی جس دم سونے نے ہاں کرنی نبی پاک سر سجدیوں چک کے پہلی گل فرما رہے پہلا بخش دی اللہ امت میری پہلا بخش دی اللہ امت ساری اگلی گل میں تا کرنی اسی نبی پاک نہ کنا کو پیار کرنے سنت نہ کنی محبت سانو غور و فکر کرنی چاہی دیئے تے آقا دا امت نال پیار بیکھو غم بیکھو یا اللہ پہلے میری امت نو معاف کر دے اللہ پاک فرمان گے اے میرے محبوب جی جیڑا تیرے آنکھے لگدا رے جیڑا تیرے آنکھے لگدا رے اج جنت اس دن نہ کرنی اے مسئلہ سمجھ آ گیا کہ سب تو پہلی سفارش نبی پاک دی اللہ پاک حضور نو اجازت دین کے سفارش کر لو سب تو بڑی سفارش نبی پاک دی آقا سفارش کرنگے کہنا لوکاں دی دو حدیث اللہ سنا دیو تو انہوں سمجھ نہیں آؤں سنان دا کیوں بھی آجی دو اور بھائیوں ٹائم سولے سرگی چاہ اڑتی کر گئے کام تو اللہ چی مرضی چاہ کی کیا جاگو پیارے جاگ ویلا ہو گیا سرگی دا اٹھ کے کم کر لے تو رب دی مرضی دا جاگو پیارے جاگ اڑ رے بھائی اڑ ٹائم سولے سرگی چاہ اڑتی کر گئے کام تو اللہ چی مرضی چاہ چھم چھم رو پڑ اللہ کے آتی تو گھرو چا چھوڑتی نہ جائیو سجے کھبے تو رے بن جا نمازی فرضت نفلی چاہ اڑتی کر گئے کام تو اللہ چی مرضی چاہ جو کوئی بندہ اللہ کے آتی روے سے قدر کرے اللہ اچھی نہ خالی موڑے سے قدر کرے اللہ اچھی عرضی چاہ اڑتی کر گئے کام تو اللہ چی مرضی چاہ اللہ گناہ معاف کر دے کہہ دے آمین معافیاں دے قلم میں آج پھر اللہ سونیا آمین کہہ دیو معافیاں دے قلم میں آج پھر اللہ سونیا گل اے پسند تینوں ڈھیر اللہ سونیا
معافیاں دے قلم اج پھر اللہ زو مل کے پڑھو معافیاں دے قلم اج پھر اللہ زونیا گل اے پسند تینوں ڈیر اللہ زونیا چنگے ہاں یا مندے ہاں اللہ چنگے ہاں یا مندے ہاں آخیر تیرے بندے ہاں اللہ اقرار کر رہے ہیں اللہ سی گناہگار اللہ سی خطاکار اللہ سی پاپیاں رحمان تو بخشنے والا ربا معاف فرما دے چنگے ہاں یا مندے ہاں آخیر تیرے بندے ہاں تسی نہ بولے میں انج کہہ لانگا چنگا ہاں یا مندہ ہاں پھر چنگے رہو گے کہہ لو پھر چنگے ہاں یا مندے ہاں آخیر تیرے بندے ہاں آندے آندے ہو گئی میتوں اللہ اے تے نہیں بول دے آندے آندے ہو گئی ساتھوں دیر اللہ سونیا معافیاں دے قلم اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں ڈیر اللہ سونیا والی من خافا مقام ربی جنتا